نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان رات باواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله باواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيد المرسلين ذرا سوچ سمجھ کے رستا گھن اگا منزل تے دیا دورا سن جڑی خاک دی خاک اڈائی را دیں ہوں خاک دے وچ تے کوں پورا سن جے نور نبی دا قائل ہیں تے کالی رات وچ بل ول نورا سن کہیں ظفر نی ونجنا نال تے دیں کلی قبر وچ صرف حضورا سن کہیں ظفر نہیں ونجنا نال تے کلی قبر چ صرف حضور آسن ایرے کفر دے ہلن پے گئے باغر تو کے پھلن پے گئے ہاتھ جو ظفر نورانی لینے چھڑیاں رات کو بلن پے گئے ہاتھ جو ظفر نورانی لینے چھڑیاں رات کو بلن پے گئے ہم دو سنا دو بعد نہایت واجب الاحترام دوستو بساد احترام بزرگو میلاد شریف دی سونی محفل اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرماوے اللہ محفل سجاون والیاں دے محفل وچ آون والیاں دے او کرم ضرور کرے جڑا نبی سید دی امت تے فرمیندا رہندے انشاءاللہ بہت جلدی آپا محفل پا ختم کرنے خوش قسمتی وے اے اللہ دی ونڈ اے اللہ کہیں کو اپنے یار دے ذکر واسطے پسند کریں دے تے کہیں کو صرف لنگر واسطے پسند کریں دے چپ کر گیا وے تو سا دوجے بندیاں نال اتفاق رکھ دے وے لنگر والے نال لنگر تے اوویں ملنے او بندہ کتنا چنگا ہے جڑا حضور دے ذکر وچ خوشی نال آوے حلالی پوتر پیو دی تعریف سن دے خوش تھیندے حلالی شاگرد استاد دی تعریف سن دے خوش تھیندے حلالی مرید پیر دی تعریف سن دے خوش تھیندے حلالی مقتدی امام دی تعریف سن دے خوش تھیندے تے حلالی امتی نبی دی تعریف سن دے خوش تھیندے این واسطے تسا خوش قسمتی وے جو پاک نبی دے ذکر دی محفل سجا دے وچ اے بیٹھے وے ساڈے بھائی نے رسول اللہ علیہ السلام دے ذکر دی محفل سجائیے میں ہن اے تقریباً دوجی جا دے آئے بیٹھا تری تقریرا کرنی
تساں پہلی یاد آدھے تھکے بیٹھے ہوئے پتہ نہیں بہ بہ نے تھکے بیٹھے ہوئے حضور دا ذکر نہ قیامت دی تھکاوٹ دور کر دسی ایویں ایک ایک قدم اگا تشریف گناسو پیچھے آوڑا نے تو پتہ دے بندیاں وال ماونا تے کہنی نا جڑ ویلے ماشاءاللہ عوام اکٹھی تھی سی ویلے انہاں دے آوڑ دا ٹائم تھی سی انہاں دا ٹائم گزر رہیا ہے حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کو رسول اللہ علیہ السلام نے فرمایا کہ صحابہ تو کو ایک دفعہ مبارک باد ہے تو میں محمد کو دیکھ دے کلمہ پڑھے میں کو ڈٹھے وے میرا کلمہ پڑھے وے تو کو ایک دفعہ مبارک باد ہے تے جڑے بعد چا سے انہاں کو سات دفعہ مبارک باد ہے بولو انہاں کو ایویں 15-20 منٹ بولے سو اے کیونکہ لیکچر نہیں اے ہے جشن لیکچر اج بھاں سنن والے چپ کر دے بیٹھے رہن نو ٹھیک ہے جشن خوشی تا سارے رل دے منے دے رہن نا انہ حضور دی آمد دی خوشی منائی ہے توجہ کرے سو نبی سی فرمایا جنہ میں کو ڈٹھے تے کلمہ پڑھے انہ کو ایک دفعہ مبارک باد ہے تے جڑے بعد چا سے انہ کو سات دفعہ مبارک باد ہے جڑے پیچھے آسن انہ کو سات دفعہ مبارک باد صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ ان دی کیا وجہ ہے بعد چاسن مبارک باد دے انہوں کو سات دفعہ حق دار میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ انا بین ازہرکم میں محمد تہاڈے وچ موجود ہاں میں محمد تہاڈے وچ موجود ہاں تو سمے کو مکے چ ڈٹھے وے مدینے چ ڈٹھے وے سفر چ ڈٹھے وے ہزار چ ڈٹھے وے احد چ ڈٹھے وے بدر چ ڈٹھے وے صحابہ تو سمے کو زمین دے ڈٹھے وے عرش پری اوتے ڈٹھے وے میرے صحابہ تو سا چاندر ترٹ دئی ڈٹھے وے میں محمد دے اشارے نال جڑ دئی ڈٹھے وے صحابہ تساں سج لہندے ڈٹھے میں محمد دے اشارے نال واپس آندے ڈٹھے وے صحابہ یاد کرو حضرت جابر دی اون دعوت کو جڑی جابر میں محمد دی دعوت پکائی ائی اون ایک بکری ذبا فرمائی ائی میں محمد وچ اپنی لواب ملائی ائی ہکا بکری میں محمد ہزار بندے کو کھوائی ائی جابر دیو دعوت نہ مکنے چاہیے نہ کھٹنے چاہیے فرمایا جابر دے پتران دی جوڑی مر گئی ائی میں محمد دعا مانگ دے زندہ کر دی کھائی ائی اجانی کلمہ نہ پڑھوا میں کوئی ڈٹھے وے میرے معجزات ہی ڈٹھے وے ای واسطے تو کو ایک دفعہ مبارک باد تے جڑے باد چاسن نہ میرا مکہ ڈٹھا اس نے نہ میرا مدینہ ڈٹھا اس نے نہ چاندر ترٹدا ڈٹھا اس نے نہ چاندر جڑدا ڈٹھا اس نے کچھ نہ ڈٹھا اس نے بھائی محمد دا نام سن سن ویندے کلمہ ہی پڑھ سن ویندے جان ہی قربان کرے سن ویندے فرمایا کچھ تا میرے اے جے عاشق سن جو میرے نام دی محفل سجا با سن دل والا تعلق میں محمد نال درست فرما باسن منہ مدینے دو کر دے آکسن کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ جیندی جیندی خواہش ہے جو اج رات اکھ لگے خواب دے اندر مدینے دا تاجدار تشریف کھندے آوے میرے نال ملنے پڑھو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ غلامانی
تیرے رستے نمل یا رسول اللہ. فرمایا کچھ تو میرے یوسف عاشق حسین جو دل چ میں محمد دی محبت کا نقش بلا دے منہ مدینے تو کر دیا کیسن آ دل بر حسن دی نگری دا تے دیدار کرا سدا حج تھی وے پاپر کے میم دے محبوبا ہاتھ پیر چما سدا حج تھی وے تہاڈی صورت پاک دی حد کہنی حبیبی یا رسول اللہ ذرا پردہ سدا حج تھی وے ناشاد نصیب کو بھا سدے ویڑے آ سدا ناشاد نصیب کو بھا سدے ویڑے آ خوشبو مست پیاسے کو پانی ملے خوش تھی پروانہ شمع جان دے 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 تے مومن محمد دے ذکر خوش تھی حضور علیہ الصلوۃ والسلام ایسے وفادار نبی ایجا غم گسار نبی جو اللہ کہیں کو عطا ہی نہیں کیتا. بولو بلے سو تقریر جلدی مکے سا میں تقریر تارے کنے کرام نہیں بلے سو تقریر جلدی مکوے سی انشاءاللہ یہ اے تو سا میں امانتان بیٹھے دے تم تواری مرضی دے والسادی مرضی تو پڑھ دیا سے نا تے استاد را سبق جنا کو نہ آیا نا نوے چھٹی بند کر رہے ہیں اثر تو بعد میں تے نہیں کرنا شگیر سارے کٹے ایک پڑھ دائی استاد آ کے بھائی تیری یہ چھٹی بند ہے وہ ہلے ہی بیٹھا دے آ کے بیٹھا ٹھیک ہے وہ ساجی جی تواری زید دے ساری زید دے بند تواری زید دے بھی ایسا چھٹی نہیں رہے منی تھی ایسا ہی سبق نہیں سنا ہوں تو سا کہیں دنیا دار واسطے تا بولنا کہیں تو سا تا حضور واسطے بول رہے رسول اللہ علیہ السلام نبی کو ہر وقت امت یاد رہی ہے. بولو نبی سے کو ہر وقت امت یاد رہی ہے ہر جگہ اتے نبی علیہ السلام نے امت کو یاد رکھے نبی سے ہر موقع دے ہر جگہ دے امت کو یاد رکھے زمین اتے ہن تے امت دی یاد آئی عرش اتے گین دے والی امت دی یاد رہی ہے اور غار جی نبی کو امت یاد ہے اج تک مزار جی پاک محمد کو امت یاد ہے. میں پڑھے روایت کے اندر اندر جڑن کوئی نبی سے دے غلام کہیں کوئی دنیا تکلیف پہنچ لیے تے نبی علیہ الصلوۃ والسلام قبر مبارک اچھ رہے دے اندے واسطے دعا فرمائے حضور علیہ الصلوۃ والسلام آپ نے امتیاں نال پیار کرے نے تے نبی دے نبی سے جو پیار کرے نے تے امت ہی حق بن دے جو امتی نبی نال پیار کرے تے اللہ نے ساڈے نبی کو شانہ ہی عطا کیتے سن سو قران دے سونے لفظ باقی نبیوں تے الزام لگے انہاں اپنے جواب خود دتے انہاں اپنے جواب خود دتے 124,000 نبیوں تے الزام لگے ہر نبی تے قوم اعتراض کیتے رسول اللہ علیہ السلام تے کافراں اعتراض کیتا انہاں آکھیا کہ وہ یقول الذین کفروا لست مرسلا کہ اے محمد تو تا اللہ دا سچا نبی بھی کہنے تو تا سچا رسول کہنے تو رسول اللہ علیہ السلام دی طبیعت مبارک پریشان تھئیے بے نیاز رب نے فرمایا محبوب گھبرانا اتنے دشمن انہاں کو جواب میں خدا دینا میرے دشمنا کو جواب دو محمد مصطفیٰ دیتی ویسے ہی پاک نبی علیہ السلام کو اللہ فرمائے محبوب کیا کر فرمایا اے میرا محبوب تو آکھ قل ان صلاتی ونسکی ومحیائی
محبوب تو آکھ میں دیا نمازا میں طیبات سارا کچھ اللہ واسطے انت میں خدا تھی دے کیا کیسا سن سو قرآن دے سونے لابد فرمایا تو محمد آکھ میں دی ساری عبادت تیرے واسطے ہے میں رب تھی دے کیا کیسا فرمایا میں خدا تھی دیا کیسا کہ بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو فرمایا مکے دے کافرا کیا جو اے محبوب تو ستا سچے رسول ہی کہیں وے اے محمد تو اللہ دا سچا رسول نہیں وی پاک نبی علیہ السلام نے عرض کی میرا اللہ ات رسول تسلیم نہیں کریں دے خالق کائنات نے فرمایا محبوب انہ کو جواب تو نہ دے میں خدا آپ دے سا سن سو رب نے کیا جواب دیتا فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم